من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ اج بھرا بھرا دا نہیں، پتر پیو تے ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کچھ خدا دا نہیں۔ اج بھرا بھرا دا نہیں، پتر پیو تے ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کچھ خدا دا نہیں۔ اپنی جات گھر بشر، اپنی جات گھر بشر، بنیا ناڈو خان ہے۔ رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ بے پردگی تے بے گیائی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور گئے۔ بے پردگی بے گیائی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور گئے۔ اے وی کدی سوچ آئی تھی جو گھر جوان ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی، اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا، اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ زیوکار سامعین و سامعات، قرآن پاک دے 14ویں پارے سورہ نحل دی آیت نمبر 97 تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ اللہ تعالیٰ نے اس آیہ مبارکہ دے اندر مومن اور مومنہ دی پکیزہ زندگی دا تذکرہ فرمائے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن
جو بھی عمل کرنے والا چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے شرط وے کہ مومن ہونا چاہیے ایسا با عمل مرد ایسی با عمل عورت جڑے ایماندار نے مومن نے فرمایا فَلَا نُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا اللہ تعالیٰ انہاں لوگاں نو ضرور پکیزہ زندگی عطا کرے گا وَلَا نَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ اور جڑے انہاں نے نیک عمل کیتے نے اللہ تعالیٰ ضرور انہاں نو انہاں دے عملاں دا اجر عطا کرے گا جزا عطا کرے گا اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے خواتین دا بھی تذکرہ فرمایا مردان دا بھی تذکرہ فرمایا اسلام دی سر بلندی واسطے جتھے بڑے بڑے لوگاں قربانیاں دیتیاں اپنے ایمان دی حفاظت واسطے بڑے بڑے مرداں اپنیاں جوانیاں لٹائیاں اپنے وطن دیاں قربانیاں دیتیاں جسم بدن دیاں قربانیاں دیتیاں ہر دور دے اندر ایمان والے اپنے ایمان دی حفاظت واسطے اپنیاں جانہ دیاں بازیاں لاندے رہے امت محمدیہ اس امت دے لوگ جنہ دا نبیان تو بعد افضل مقام افضل البشر بعد الانبیاء ابو بکر سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اپنے ایمان نو بچان واسطے اپنا مال بھی قربان کیتا اپنے ایمان دی حفاظت واسطے اپنے جسم تے زخم بھی برداشت کیتے اور اپنے ایمان دی حفاظت واسطے اپنے وطن دی بھی قربانی پیش کی اسی طرح نبی پاک علیہ السلام دے کئی ایک صحابہ جنہ دے جسم دا انگ انگ کٹیا گیا لیکن انہاں اپنے ایمان نو نہیں چھڑیا جویں مرداں اپنے ایمان نو بچان واسطے قربانیاں پیش کیتیاں نے ایویں خواتین نے بھی اپنے ایمان دی حفاظت واسطے قربانیاں پیش کیتیاں اور اسلامی معاشرے نو خوبصورت بنان دے اندر خواتین دا بڑا اہم کردار جس قدر ساڈا معاشرہ گندا ہو چکی ہے ساڑھے معاشرے کے اندر بےہودگی بے حیائی برائی دا سیلاب آ چکی ہے اس وقت بھی امت دیاں بیٹیاں نو امت دیاں ماما نو امت دیاں بہناں نو اپنا کردار ادا کرن دی اشد ضرورت ہے کیونکہ ماں دی گود پہلی درسگاہ ہویا کر دی ماں دی گود دندروں اچھی تربیت ملے گھر سمر جاندے بچے سمر جاندے جس قوم دیاں گوداں جس قوم دیاں ماما دیاں گوداں صاف ستھریاں اور پکیزہ ہون انہاں قوماں دا مستقبل روشن اور محفوظ ہویا کردہ اور جس قوم دیاں ماما دیاں گوداں دندر بچہ لیٹ کے فلم ویکھے ڈرامہ ویکھے مجرہ ویکھے گانا سنے انہاں قوماں دا مستقبل تاریک ہندے اور تباہی تے بربادی مقدر بن جاندی بڑا اہم عنوان ہے ہر گھر دی ضرورت ہے ہر ماں بہن واسطے اہم پیغام ہے اور ہر مرد واسطے
یہ ضروری ہے کہ اپنے گھر دے اندر اپنی بہن نو، اپنی بیٹی نو، اپنی ماں نو، اپنی بیوی نو کتاب و سنت دی روشنی تو آشنا کرے تاکہ ساڈا معاشرہ سمجھ سکے۔ اسلامی تعلیمات دی روشنی دے اندر ہی معاشرہ سمجھ سکدے، اس تو علاوہ اور کوئی نصاب اس معاشرے نو سنوار سکدا۔ اسلامی تعلیم دا جڑا نصاب ہے نا، یہی معاشرے دی ستھرائی اور سوارنے دا سبب بن سکتا ہے۔ باقی سارے جتنے بھی نصاب نے یہ جہالت دے گڑے نے، زلالت دے گڑے نے، کدرے نہ کدرے جا کے زلالت دے اندر، جہالت دے اندر سٹ دیندے نے۔ اسلام جہالت تو بھی بچاندے، زلالت تو بھی بچاندے، گمراہی تو بھی بچاندے، شرک تو بھی بچاندے، رسم و روایت تو بھی بچاندے، بدعات تو بھی بچاندے۔ اپنے بچیاں نو، اپنیاں بچیاں نو اسلامی تعلیم تو آشنا کرو تاکہ ساڈا معاشرہ سمجھ سکے۔ اللہ تعالیٰ نے ایمان والیاں دا ایمان مضبوط کرنے واسطے قرآن پاک دے اندر کئی ایک مثالاں بیان کیتیاں۔ انہاں مثالاں اندروں اللہ تعالیٰ نے سورہ تحریم دی سیکنڈ لاسٹ آیا مبارکہ دے اندر ایک عورت دے ایمان دی مثال بیان کیتی، اور انشاءاللہ میں اپنی گفتگو دا آغاز اسی مثال تو کراں گا تاکہ ماما بہناں نو اس بات تے یقین ہو جائے سارا کچھ ہی ایمان ہوندا ہے۔ بندے دے دامن دے اندر ایمان رہ جائے، باقی سارا کچھ جاندا ہے تے جائے ایمان جانا چاہیے، کیونکہ باقی ساریاں چیزاں عارضی نے۔ اے انی دیر تک نے جنی دیر تک بندے دیاں ساواں سلامت نے۔ جدوں ساواں دی ڈور ٹوٹ جانی ہے، انہاں ساریاں چیزاں نالوں رشتہ ٹوٹ جانا ہے۔ تے ایمان ایک ایسی چیز ہے جڑی بندے دے نال نال، جڑی چیز بندے دے نال نال ہے، ہر جگہ تے نال ہے۔ اور آئیے توجہ کرنا، غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ فرما دے مثال ایمان والیاں واسطے، مثال ایمان والیاں واسطے، ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون، کی دی مثال ایمان والیاں واسطے فرعون دی بیوی دی، کی دی فرعون دی بیوی دی۔ اللہ ایدے تو پتہ چل دے ایمان ہوئے تے پاویں اپنے آپ نو رب کہن والا بدبخت ہوئے، او دے گھر دے اندر بھی بندہ ہوئے تے ایمان ڈولدا۔ اللہ اکبر، ایمان انجدہ ہونا چاہیے۔ ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون، اس بدبخت نے سیدہ آسیہ سلام اللہ علیہ بڑے ظلم کیتے نے، بڑیاں زیادتیاں کیتیاں نے۔ اے شہانہ لباس، رانیاں والا ملکاں والا لباس اتار کر کے غریباں والا فقیراں والا لباس پہنن تے مجبور کر دیتا ہے، لیکن بی بی آسیہ نے ایمان چھڑیا، ایمان نہیں چھڑیا۔ قیامت تک آن والی عورتاں واسطے مثال بن گئیاں۔ اے جڑیاں شادیاں تے بے پردگی ہے نا، اے شادیاں تے بے پردگی، اے مخلوط سلسلہ بازاراں تے اندر بے پردگی، اے
ساڑے دکانہ دے اندر بے پردگی، ساڑے بازاراں دے اندر بے پردگی، رشتے داری دے اندر بے پردگی۔ یہ تا بڑا بہترین جواب دیتا ہے سیدہ آسیہ نے۔ ایک پاسے دنیا دیاں عیشاں کون، دنیا دیاں عشرتاں کون، دنیا دا سکون ہوئے، دنیا دا آرام ہوئے، دنیا دیاں تمام نعمتاں کون، تے ایک پاسے ایمان ہوئے۔ سارا کچھ ٹھکرایا جا سکتا ہے، ایمان ٹھکرایا جا سکتا ہے، ایمان نو چھڑیا جا سکتا پیچھے کہنے کی کریے ان مجبوری ہے رشتہ داری جو ہے، کی کریے مجبوری ہے رشتہ داری جو ہے۔ اللہ اکبر، ایڈی کیڑی مجبوری ہے رشتہ داری دی کہ جدے اندر بے پردگی ہونی، ایڈی کیڑی مجبوری ہے رشتہ داری دی کہ بے حیائی ہونی ہے۔ اسلام نے جڑی چیز دے اندر رکاوٹ پیدا کر دیتی ہے او دے اندر میرے واسطے بھی خیر ہے، تیرے واسطے بھی خیر ہے، مرد واسطے بھی خیر ہے تے عورت واسطے بھی خیر ہے، لیکن اسی اپنی مرضی دی خیر لب دے پھرنے ہاں۔ آج شادیاں دا سیزن چل رہی ہے، سرے عام سارا کچھ ہو رہا ہے، ایمانی غیرت نظر ہی نہیں آندی، حیا نام دی چیز ہی نظر آندی۔ اللہ اکبر میرے بھائیو، اللہ دی قسم معاشرے دی تباہی دا بہت بڑا سبب بے حیائی ہویا کر، معاشرے دی بربادی دا سبب بے حیائی ہویا کر دیئے، تے ساڑھے معاشرے دے اندر بے حیائی نو گناہ سمجھے آ جاندہ، بلکل انہوں تے گناہ ہی نہیں سمجھے آ جاندہ ہے، فیشن بن گیا۔ اللہ پڑھے لکھے کر دیندار کرانے، نمازی کرانے آندہ ماحول، شادیاں دے موقعہ تے بے پردگی، بے حیائی۔ اللہ اکبر، لغار کرنا تو جو کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے فرعون دی بیوی دا ذکر کیتا، اللہ دی قسم قربان جاواں سارتوں جنہیں دنیا دیا عیش و عشرت نو ٹھکرا کر کے ایمان نو سینے لگائے، پھر ایمان نو سینے لگائے، ہر تکلیف برداشت کیتی ہے، ہر دکھ برداشت کیتے، جسم دے اندر میکھاں برداشت کر لیاں نے، لیکن ایمان نہیں چھڑیا، کلی کلی میکھ لگ دی سی تے پوچھ دے سن، فرعون نو رب مرنی ہے یا عرشاں والے رب نو رب مرنی ہے؟ تے جواب دے اندر سیدہ آسیہ کہندیاں سن، میرا رب عرشاں والا رب ہے، جڑا تیرا بھی رب ہے، سارے جگ دا رب ہے، سارے جہان دا رب ہے۔ ایڈا ایمان مضبوط سی، ادھر تکلیفاں مل دیاں پیاں سن، تے ادھر بی بی نے رب نال کالاں ملا لیاں۔ قرآن کہندا ہے اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ، اللہ سنیا میں مال چھڑے نے، کوٹھیاں چھڑیاں نے، اللہ ون سمنیاں نعمتاں ٹکرائیاں نے، ون سمنے کپڑے اتار کے فقیرانہ اے غریباں والا لباس پہنے آئے، اور میرے اللہ مینوں دنیا دا گھر نہیں چاہیدا، مینوں تیرے کولے جنت دا گھر چاہیدا ہے۔ اللہ اکبر، اللہ مفسرین لکھ دے نے ہلے تک بی بی آسیہ دی روح پرواز نہیں سی ہوئی، اللہ تعالی نے سارے پردے گھٹا کر کے بی بی آسیہ نو جنت دے اندر دا محل وکھا چھڑے آئے۔ اللہ اکبر، اللہ میریو بہنوں، اے دنیا دی زندگی عارضی زندگی ہے، پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانے، کیڑے ویلے سامان دی دور ٹوٹ جانی ہے۔ تے اپنے ایمان دی حفاظت کرنی جے، اپنے ایمان دی حفاظت کرنی ہے، تے تو ایک عورت اپنے ایمان دی حفاظت کر دی ہے، پھر اپنیاں بیٹیاں واسطے مثال بن جاتی ہے، اپنے بیٹیاں واسطے مثال بن جاتی۔ کالی نا میں ایک گھر دے اندر گیا ماں، انہاں مینوں گل سنائی، کہن لگے ساڈی والدہ محترمہ جدوں ساڈے گھر دے اندر آئیاں سن، میرے والد صاحب نال نکاح ہویا سی، عقیدہ تن ٹھیک نہیں سن، شرک و بدعات رسم و رواج دے اندر آئیاں جاندیاں سن، لیکن اللہ تعالی نے عقیدے دی سمجھ دے دیتی ہے۔ ہن ساڈے کولوں کو کمی کوتاہی ہو جاندی ہے، لیکن ساڈی ماں نے نہ کدی نماز چھڈی ہے، نہ ساڈی ماں نے کدی روزہ چھڈیا ہے، تے نہ کدی رسم و رواج
رواج والے سانو کم کرن دیتے نے جدو ایک بی بی اپنے ایمان دا پیرا دین دیئے اپنے ایمان دی حفاظت کر دیئے پھر اپنے بچیاں واسطے مثال بن جان دیئے اپنے گھر والے واسطے مثال بن جان دیئے ایک قرآن پاک نے اس واسطے اس خوبصورت ایمان والی بی بی دے ایمان دا تذکرہ فرمایا زارا باللہ مثل للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ عندک فی البیت عندک بیتا فی الجنہ اللہ نے جنت دے اندر مقام وکھا دیتے نے جنت دے مکان وکھا دیتے نے وجہ کے آگے ایمان دی حفاظت کیتی ہے میریو بہنو اپنے ایمان دی حفاظت کرو اپنے گھر والے واسطے آئیڈیل بن جو اپنے گھر والے واسطے نمونہ بن جو پھر معاشرہ سمر جائے گا ماں دی گود پہلی درس گائے ماں دی گود پہلی درس گائے انج دا نمونہ بننا چاہیے انج دی مثال بننی چاہیے میں تواڈے سامنے بخاری پاک دی روایت پیش کرنا چاہنا وا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی سالی محترمہ سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی بڑیاں بڑیاں خواتین اسلام دیاں اپنے امام دیاں پہرے دار نے میں صدقے جاواں اللہ دی قسم کدی وقت نکال کے میریو بہنوں سیدہ اسماء بنت ابی بکر دی سیرت نو پڑھو انہاں دے کردار نو پڑھو پہلے دن تو لے کے زندگی دے آخری دن تک انہاں دی زندگی کتنی خوبصورت ہے انہاں دی زندگی کتنی پیاری ہے انہاں معاشرے نو سوارن واسطے کیسا کردار ادا کیتا ہے اے میں بخاری دی حدیث مانو سنان لگا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی صحابیہ نے حضرت ابو بکر دی بیٹی نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی بہن نے اللہ ایڈا اونچا کرانے ایڈا اللہ کرانے ایڈا اونچا خاندان ہے سیدہ فرماندیاں نے جو میرا نکاح حضرت زبیر رضی اللہ تعالی عنہ کو نال ہویا نا حضرت زبیر کو زیادہ دولت کوئی نہیں سن بس ایک اونٹ سی ایک گھوڑا سی اللہ اکبر اللہ فرماندیاں نے اس گھوڑے نو میں آپ چران جایا کر دی سی اس گھوڑے واسطے میں آپ چارہ لے کے آیا کر دی سی صدقے جاواں قربان جاواں حضرت اسماء نے دسے باپ پاویں جنہ مرضی بلند مقام والا ہوئے جس باپ نے جدے نال نکاح کر دیتے او دی عزت دا خیال کرنا عورت فرض ہو جاندا ہے بکر اس امت دے سب تو افضل بشر نے اس امت دے سب تو افضل انسان نے لیکن سیدہ فرماندیاں نے میں آپ اس گھوڑے واسطے چارہ لے کے آندی سا اس گھوڑے نو میں آپ چرایا کر دی سا اللہ اکبر اللہ آج تے ذرا چیئرمین دی تھی ہوئے تے او پیر زمین تے نہیں لگن دی کہندی دھیان نال میرے نال گل کرے جے میرا ابا چیئرمین جے میرا ابا ایم پی اے جے اسی فلان جناب ایڈے بڑے ذمہ ہاں اسی نمبردار ہاں میرے نال گل دھیان نال کرنی اللہ اکبر اللہ لیکن صدقے جاواں اللہ دی قسم اے ویکھو انج معاشرے سمر دے جے انج ماحول سمر دے انج گھر سمر دے نے اللہ اکبر اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی صحابیاں کہندیاں نے میں آپ چارہ لے کے آندی آپ اس جانور نو اس گھوڑے نو چرایا کر دی تے پانی بھی آپ اونٹ تے لد کے لے آیا کر دی آپ ہی آٹا گنیا کر دی بس مینوں روٹیاں پکانیاں نہیں سی آندیاں انصار دیاں عورتاں مینوں روٹیاں پکا کے دے دیندیاں سن خدمت کر دیاں حضرت اسماء حضرت زبیر رضی اللہ
اللہ تعالیٰ کو دیا فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے حضرت زبیر نو مدینے مبارک زمین دیتی سی تقریباً 2-2.5 کلومیٹر دا فاصلہ فرماندیاں نے میں اتھے کٹلیاں چگن جایا کر دی اللہ اکبر اللہ اتھوں اٹھا کر کے اپنے سر تے لے آیا کر دی ایک دن ایسا بنیا ذرا توجہ کریا دے فرماندیاں نے میں کٹلیاں سر تے اٹھائیاں نے واپس گھر وال آ رہیاں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اپنے انصار صحابہ دنال چل دے آ رہے نے رحمت کائنات دیاں نظرہ میرے تے پیاں نبی پاک علیہ السلام نے پہچان لے تے اسما نے آپ نے اپنی اونٹنی بٹھا دیتی ہے آپ فرما دینے اسما سواری تے سوار ہو جاؤ اسما سواری تے سوار ہو جاؤ تے حضرت اسما فرما دیا نے میری غیرت گوارا نہیں سی کر دی مرد نال موجود سن تے میں سواری تے سوار ہو جاواں اللہ اکبر لا او کو فیصلہ باد دے مرد نہیں سن او کو لاہور دے مرد نہیں سن او کو پنجاب تے پاکستان کراچی دے مرد نہیں سن کوئی ہندوستان دے مرد نہیں سن او ایسے مرد سن جڑے مدینہ پاک دے اندر رہن والے وہ ایسے مرد سن جنہ دے امام دیا گوائیاں رب نے دیتیاں اولائکا کتب فی قلوبہم الایمان وہ ایسے مرد سن ولیکن اللہ حبب الیکم الایمان وہ ایسے مرد سن جنہ دے بارے قرآن نے دسیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا پھر ترتیب مدینہ پاک دی اور جڑے لوگ سن وہ مدینہ پاک دے رہن والے وہ ایسے لوگ سن جنہ دے بارے قرآن نے دسیا والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا اللہ فرماتے نے حق تے اے سچ تے امام تے پکے اے دین تے پکے لیکن سیدہ اسما فرماندیاں نے میری غیرت گوارا نہیں سی کر رہی کہ انہاں مرداں دے نال رل کے چلا کیڑا پکیزہ دور سی کیڑا مقدس دور سی جس دور دے اندر قرآن اتریا کردا سی جس دور دے اندر وحی اتریا کردی سی اللہ اکبر اللہ کتنی کوئی ایمانی غیرت ہوئے گی حضرت اسما بنت ابی بکر دی رضی اللہ تعالی عنہا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے ہیں اسما اونٹنی تے سوار ہو جا سواری تے سوار ہو جاؤ میں شرما گئی ہوں کیونکہ میری غیرت گوارا نہیں سی کر دی کہ میں مرداں دے نال رل کے چلنا تے دوسری مینوں حضرت زبیر دی غیرت یاد آ گئی کیونکہ زبیر بھی بڑے غیرت مند سن ایدے تو پتہ چل دے خامد غیرت مند ہوئے تے بیوی بھی ہے خامد غیرت مند ہوئے تے بیوی بھی غیرت مند بھرا غیرت مند ہوئے تے بہنا بھی غیرت مند بیٹا غیرت مند ہوئے تے ماما بھی غیرت مند اللہ اکبر اللہ باپ غیرت مند ہوئے تے بیٹیاں بھی غیرت مند کائنات دے لوگوں ساڑھے معاشرے دے اندر غیرت دی بڑی اشد ضرورت ہے ساڑھے معاشرے دے اندر حیاء دی بڑی اشد ضرورت ہے کیوں کہتے واسطے کائنات دے لوگ اس بے گیائی نے قوم نو تباہ کر دیتا اس بے گیائی نے قوم نو برباد کر دیتا ہے پڑھے لکھے کرانے اندر بے پردگی تے بے گیائی آگئی ہے غار کرنا اگلی جڑی گالے بڑی توجہ دینا سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نال نے لیکن سجدہ اسما دا ایمان ویکھنا یہ بھی نہیں سوچیا کہ نبی پاک نال نے کوئی گالی میں مرداں دے نال رل کے چل پہنیا نانا میں کائنات دے لوگوں حضرت اسما بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ دا واقعہ کیوں سنائے یہ تے مدینہ سی مدینے دے اندر نبی پاک دے انصار صحابہ سن تے نبی پاک نال سن حضرت اسما دی غیرت نے گوارا نہیں کیتا میں نہ دے نال رل کے چلا اج دی بیگن بیٹی دی غیرت کیویں گوارا کر لیندی ہے بازار دے اندر شاپنگ جا کرن واسطے کلیاں جان واسطے آؤٹ آف سٹی جان واسطے غیر
محرماں دے نال اللہ کیویں غیرت گوارا کر لیندی ہے بازاراں دے اندر غیر محرماں دے نال رل کے چلن دی کیویں ہمت گوارا کر لیندی ہے نا میریو بہنو اپنے ایمان دی حفاظت کرو غیرت مند بنو حیادار بنو اللہ بے شرم تے بے حیا لوگاں دے نام مٹ جاندے نے تے غیرت مند لوگاں دے نام قیامت تک چمک دے رہن گے قیامت ویکھیا نہیں اللہ دی قسمیں اج تو 1450 سال پہلے حضرت اسماء بنت ابی بکر نے غیرت دا مظاہرہ کیتا ہے تے اج بھی انہاں تے ذکر ہوندے پہلے تے میں اللہ دی قسم راتی ایک کتاب دے اندر پڑھدا پیا سا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دیے صحابیاں حضرت اسماء بنت ابی بکر عمر کو 80-90 سال ہو گئی ہے تے حضرت اسماء دے بیٹے عراق تو ایک جناب لباس بڑا خوبصورت خرید کر کے لے آئے نے تے لباس ذرا باریک ہے اس لباس جنرو جسم نظر آندا سی تے حضرت اسماء نے لباس ویکھیاں تے اپنی اکھاں بند کر لیاں نے اکھاں وچوں آنسو ڈولائے نے رو پیاں نے تے بیٹا پریشان ہو گیا اماں جی کی گل فرمان لگیاں بیٹا اے میں لباس نہیں پہن سکتی 80 سال دی عمر دے اندر 80 سال دی عمر دے اندر 80 سال دی عمر دے اندر حضرت اسماء فرماندیاں نے میں باریک لباس پہن سکتی میں ایسا لباس نہیں پہن سکتی جدے اندروں میرا جسم نظر آندا عمر 80 سال ہو گئی ہے اور میری او بہنوں ویکھو نا اے عورتاں نے جڑیاں معاشرے دے سوارن دا سبب بنیاں نے اے عورتاں نے جڑیاں معاشرے واسطے مثال بن گئیاں نے آؤ مثال بن جو مثال بن جو اللہ اکبر اللہ ہر عورت نو حیا کرنا چاہیے سب تو پہلا آئیے میں 4-5 آیتاں قرآن پاک دیاں پڑھاؤں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں ان اللہ کان علیکم رقیبا بے شک اللہ تعالیٰ تواڈا نگہبان ہے اللہ تواڈیاں نگرانیاں کرن والے ہر عورت نوں چاہیدا ہے کہ اللہ کولوں حیا کرے اللہ ہر وقت نگرانیاں کر لے آئے اور میری او بہنوں اور میرے بھائیوں اور میرے بزرگوں اللہ دی قسمیں اج ساڈے سامنے ساڈا باپ موجود ہوئے اسی اپنے باپ دا حیا کردیاں گناہ نہیں کردے بھرا موجود ہوئے بھرا دی موجودگی دے اندر حیا کردیاں گناہ نہیں کردے بہناں دی موجودگی دے اندر رشتہ داراں دی موجودگی دے اندر اپنے بڑیاں دی موجودگی دے اندر انہاں دا حیا کردیاں گناہ دے نیڑے نہیں جاندے تے رب تے ہر جگہ تے ویندا پیا ہے اللہ تے ہر جگہ تے نگرانیاں کردا پیا ہے ان اللہ کان علیکم رقیبا اللہ نگرانیاں کر رہا ہے میریو بہنوں بھراواں دا حیا کردیاں بے حیائی نہیں کردیاں جے باپ دا حیا کردیاں بے حیائی دے کماں دے نیڑے نہیں جاندیاں جے تے اللہ فرماندے نے قل انما ربی الفواحش ما ظہر منہا وما بطن اللہ تعالیٰ نے بے حیائی دے سارے کماں نو حرام قرار دے دیتا ہے رب کہہ رہی ہے اے بے حیائی دے سارے کماں نو میں حرام کر دیتا ہے یہ اللہ فرمان دینے والا تقرب الفواحش ما ظہر منہا وما بطن باپ کولوں ڈر دیاں بے حیائی تو بچ دیو بھراواں کولوں ڈر دیاں بے حیائی تو بچ دیو تے اللہ فرماندے نے بے حیائی دے کماں دے نیڑے بھی جانا قریب بھی نہیں جانا او پاویں ظاہری ہون تے پاویں پوشیدہ ہون تے پاویں علل اعلان ہون پاویں خفیہ ہون تے پاویں ظاہری ہون کوئی بھی بے حیائی دا کم ہے او دے قریب نہیں جانا
جانا۔ اللہ اکبر، کیوں؟ اللہ دا خیال کرنا ساڈے ساریاں تے فرض بندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اللہ دا خیال کرو جویں خیال کرن دا حق ہے۔ صحابہ کہندے نے سونیا الحمدللہ اسی اللہ دا خیال کرنے ہاں۔ میرے پیغمبر فرماندے دا معنی اے نہیں، حیا دا معنی اے وے کہ تہاڈا سر بھی خیال کرے، تہاڈی اکھ بھی خیال کرے، تہاڈے کن بھی خیال کرن، تہاڈا پیٹ بھی خیال کرے۔ کی معنی؟ سر دا خیال کیے اے سر بنایا رب نے تے جھکانا بھی، سر بنایا بھی رب نے تے جھکانا بھی۔ اکھ دا کی حیا ہے جتھوں اکھ نو روک ویکھن تو منع کیتے ادھر ویکھنا، تے کناں دا کی حیا ہے جڑے غلط چیزاں سنن تو منع کیتے او غلط چیزاں سننیاں، تے پیڑ دا حیا کی اس پیڑ دے اندر غریباں دا مال لے جانا، یتیماں دا مال جانا ہے، بیوہ دا مال لے جانا، رشتہ داراں دا مال جھوٹ کر بول کے فراڈ کر کے دھوکا دے کے اپنے پیڑ دے اندر مال نہیں لے کے جانا۔ اللہ اکبر، میرے بھائیو ایک بات نوٹ کر لو، جڑا بندہ رب دا حیا نہیں کردا او دے نال وڈا کوئی بے حیا، او دے نال وڈا کوئی بے شرم کوئی نہیں۔ رب دا حیا کرن والے بن جو۔ اللہ اکبر، میں دو تین آیتاں تانوں قرآن پاک دیاں سناواں تاکہ تانوں تواڈے دلاں دے اندر تواڈے دماغاں دے اندر بات بیٹھ جائے۔ جتھے بھراواں کولوں حیا کرنی ہے، جتھے ماں باپ کولوں حیا کرنی ہے، تے رب دا تے بہتا حق ہے اللہ کولوں حیا کیتا جائے، کیونکہ بھرا دی نظر ہر جگہ تے نہیں، باپ دی نظر ہر جگہ تے نہیں، ماں دی نظر ہر جگہ، لیکن رب دیاں نظراں اور میرے رب دا علم، میرے رب دی بصارت وجہ کرنا۔ حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں واللہ بصیر بما تعملون، اللہ تعالیٰ ویندا ہے جو تسی کر دیو۔ اللہ فرماتے ہیں یا علم خائنۃ الاعین وما تخفی الصدور، فرمایا جڑیاں تسی اکھاں دیاں خیانتاں کر دیو اللہ تعالیٰ انہاں نوں بھی جان دے، تے جو تسی چھپاندے ہو اللہ انہاں بھی جان دے۔ تے اللہ فرماتے ہیں واسروا قولکم او اجہروا بہ انہ علیم بذات الصدور۔ فرمایا اللہ تعالیٰ تواڈیاں خفیہ بھی گلاں جان دے، تے جو تسی بول دے ہو بھی جان دے۔ اللہ تعالیٰ تے دلاں دے بھیتاں نوں بھی جاندا ہے۔ اللہ اے دے تو پتہ چل دے اے جڑا کمبل لے کے موبائل چلاندے ہو رب ویندا ہے۔ اللہ اکبر، اللہ اے کمرے دیاں کنڈیاں لا کے اپنی تنہائی دے اندر اپنی تنہائی برباد کر دیو اللہ تعالیٰ اوتھے بھی ویندا ہے۔ اور رات دے پیکج کال پیکج ساری رات دے کوئی نہیں سندا، کوئی نہیں ویندا، رب وہ بھی ویندا ہے۔ اللہ اکبر، حیا اپناؤ، غیرت اپناؤ، غیرت مند بن جاؤ۔ اور یاد رکھنا ایک بات ذہن نشین کرنا، اس وقت معاشرے کے اندر بہت بڑا کردار سوشل میڈیا تے، اور سوشل میڈیا تے فیس بک تے یوٹیوب تے اتنا کو گند پھیلا دیتا گیا ہے، اور کوئی نہیں پھیلان والا۔ مسلمان بیٹیاں نے اللہ اپنے جسم دی نمائش کر دیا نظر آندیاں نے، اپنے جسم دے اعضاء لوگاں دے سامنے پیش کر دیا نظر آندیاں نے۔ بڑی معذرت نال ایک وقت ہوندا سی مسلمان بیٹی ایڈی باپردہ ایڈی غیرت مند ہویا کرتی سی کہ سورج دیاں کرناں وی ایدے والاں نوں نہیں سی دیندیاں۔ ہن اپنے گھر دی چار دیواری دے اندر بیٹھ کے اے ویڈیو بناندی ہے، ایدی بے حیائی ایدے جسم دی ساری نمائش سارا زمانہ ویندا پیا ہے۔ حضرات اس معاشرے نوں بگاڑن دے اندر مین کردار اس وقت عورت دا ہے، اس معاشرے نو برباد کرن دے اندر کردار عورت ہے۔ جتے معاشرے نو سوارن دا سبب عورت بن دیئے، اوتے معاشرے دا بگاڑ بھی عورت سبب بن دیئے۔ اور مثال دیجئے اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام ایڈے پاک باز نے کہ اکھ چک کے بھی غیر مارم ورنی ویکھیا، لیکن عورت نے ایسا بگاڑ پیدا کیتا کہ اللہ دے پیغمبر حضرت
حضرت یوسف علیہ السلام نو 10 سال جیل دے اندر گزارنے پہ 10 سال قید دے اندر گزارنے پہ اے عورت دا کیتا ہویا بگاڑ سی اے عورت دا پیدا کیتا ہویا بگاڑ سی عورت معاشرہ بگاڑے معاشرہ برباد ہو جم دے عورت معاشرہ سنوارے معاشرہ سمر جم دے آئیے اپنے کرام دا خیال کیجئے اپنے کرام دی بیٹیاں دا بہناں دا اللہ دی قسم تربیت دا خیال کیجئے کئی بندے شرم دے بارے اپنی بیٹی نال گل نہیں کر دے اپنی بہن نال گل نہیں کر دے جی کیویں بیٹی نو سمجھائیے کیویں بہن نو سمجھائیے میں دساں تو شرم والا ہوئے گا شرم کریا کر جدوں تیری بیٹی بہن غلط لباس پہن دیے شرم کریا کر جدوں تیری بہن بیٹی موبائل غلط استعمال کر دیے شرم کریا کر جدوں تیری بہن بیٹی بازار دے اندر بے پردہ جان دیے تربیت کر لگیاں شرم کرن دی لوڑ اور جتے شرم کرنی سی اوتھے کیتی نہیں تے جتے رات دعوت دینی سی تربیت کرنی سی اوتھے شرماں تے کجے بن کے بہ گئے ہو اے ویکھو میرے پیغمبر نال ود کے غیرت مند کوئی نہیں میرے پیغمبر نال ود کے حیادار کوئی نہیں لیکن صدقے جاواں میرے پیغمبر نے غیرت والے بھی نے حیا والے بھی نے شرم والے بھی نے اور میرے پیغمبر دیاں بیٹیاں ایسے ماحول دے اندر پلیاں بڑیاں نے جتے صبح بھی قرآن پاک نازل ہوندے شام بھی قرآن پاک نازل ہوندے اور جڑا گھرانا ہے ہی پاک باغ جڑا گھرانا ہے ہی پاکے جڑا گھرانا ہے ہی پکیزہ لیکن صدقے جاواں ایسے پکیزہ گھرانے دے اندر اکھ کھولن والیاں بیٹیاں دی میرے پیغمبر نے تربیت کرن دی انتہا کر دیتی ہے اللہ اکبر اللہ اور امت نو دس دیتے ہے گھرانا پاویں جتنا مردی صاف ستھرا ہوئے گھرانا پاویں جتنا مردی نمازی ہوئے گھرانا پاویں جتنا مردی باپ پردہ ہوئے اپنیاں بچیاں دے تربیت دے معاملے دے اندر چپ رہنا نبی پاک دے گھرانے تو ود کے نمازی گھرانا میرے پیغمبر دے گھرانے تو ود کے کوئی پردے والا گھرانا میرے پیغمبر تو ود کے کوئی حیا والا گھرانا لیکن نبی پاک نے تربیت دے معاملے دے اندر چپ کیتی تینوں کوڑ بٹھائے کول بٹھا کے تربیت کیتی ہے اللہ اکبر اللہ او دی وجہ اے بیٹی دی عزت تے حرف نہیں آمدہ پورے خاندان دی عزت تے حرف آمدہ ہے ایک بیٹی دی تربیت بگڑ جائے سارے زمانے اندر رسوائی ہو جاندی ہے اللہ اکبر اللہ میں اپنیاں بہناں تے کے بھی درخواست کرانگا اے اپنے دوپٹے سنبھال کے رکھیا کرو اے تواڈے دوپٹے نہیں تواڈی والدہ دی تواڈی ماں دی عزت والی چادر ہے اے تواڈے دوپٹے نہیں اے تواڈے باپ دی عزت والی پگڑی ہے انہاں پگڑیاں نو گلیاں دا ککھ نہ بڑھاؤ انہاں چادراں نو گلیاں دا ککھ نہ بڑھاؤ اپنے ماپیاں دی عزت دا خیال کرو اپنے ماپیاں دی عزت دا خیال کرو اللہ کنج خیال کرنا لو مثال لیجئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے بیٹی دیاں تربیتاں کیتیاں نے تربیتاں کیتیاں میرے پیغمبر نے تے اللہ دی قسم بیٹی نے بابا دیاں تربیت دیاں گلاں ایسیاں سینے لگائیاں نے انج بازار دے اندر چل دیاں نے مجبورن ٹیڈا سونا پردہ کر کے چل دیاں نے زمین تو پیراں دے نشان بھی مٹ جاندے نے اللہ اکبر ایک پاسے میرے پیغمبر دی بیٹی جنہاں دیاں مثالاں آج بھی لوگ دیندے نے خطبیاں دے اندر علماء بیان کر دینے ایک پاسے آج دی بیٹی بازار دے اندر گزر دیئے دی چال تے لوگ گلاں کر دینے دے لباس تے لوگ گلاں کر دینے نبی پاک دا فرمانے میرے پیغمبر فرما دینے قرب قیامت ایسے لوگ آ جانگے میری امت دے اندر ایسا زمانہ آ جائے گا کہ لوگ وڈیاں وڈیاں سواریاں تو تر کے مسجد اندران کے نمازاں پڑھ واسطے تے انہاں دی عورتاں نے ساؤن کاسیاتن آریاتن ان ایسے لباس پہنے ہونگے جڑے لباس پان دے باوجود بھی برخنا نظر آنگیاں اللہ اکبر اللہ اے لانتی عورتاں نے میرے پیغمبر نے فرمایا عورتاں لانتی عورتاں نے اللہ اکبر اللہ لو دو چار حدیثاں سنو تے گل مکائیے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا
عائشہ یا عائشہ یا کی اے عائشہ گل سن بچ کے رہنے چھوٹیاں چھوٹیاں گلاں انہاں تو بچ کے رہنے کیونکہ گل پاویں چھوٹی ہوئے گناہ پاویں چھوٹا ہوئے اودا حساب تے رب نوں دینا پینا ہے میریو بہنوں اے بازار دے اندر بے پردہ نکلنا ہے چھوٹا گناہ نہیں جے اے غیر محرم دے نال ہس ہس کے گلاں کرنا چھوٹا گناہ نہیں جے اے لمیاں لمیاں گلاں چھوٹا گناہ نہیں جے بازار دے اندر محرم تو بغیر شاپنگ کرن جانا چھوٹا گناہ نہیں جے میرے پیغمبر نے فرمایا 3 مرتبہ آپ نے فرمایا کوئی عورت بغیر محرم تو سفر تے نہ نکلے 3 مرتبہ آپ نے فرمایا 3 مرتبہ ایک حدیث دے اندر تے آندے نبی پاک فرماندے نے اگر بیت اللہ دے حج واسطے نہیں جانے تے محرم تو بغیر جانا ایڈا مقدس سفر ہے تے محرم تو بغیر جا سکتی عورت تے کالج جا سکتی یونیورسٹی جا سکتی شاپنگ کرن جا سکتی اور شاپنگ کرن دی پابندی نہیں کالج جان دی پابندی نہیں یونیورسٹی جان دی نہیں پابندی لیکن نبی پاک نے فرمایا اگر بیت اللہ دا حج کرن بھی جانے تے محرم دے نال جانا ہے او دی وجہ کی ہے نبی پاک فرماندے نے جدوں عورت گھروں نکل دی ہے تے شیطان دی کنی تے ہو جاندا ہے شیطان نو مزین کر کے لوگاں دے سامنے پیش کر دے جدوں محرم نال ہوئے گا کسے دی جرت نہیں ہوئے گی اے دے وال نظر اٹھا کے دیکھ لوے اے دے تے حملہ آور ہو سکے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اگلا فرمان سماعت فرمانا میریو بہنوں اپنے آپ نو سنوار لو معاشرہ سنور جائے گا اللہ اکبر اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں کوئی عورت خوشبو لگا کے بازار کے اندر نکل دی ہے تے کس واسطے نکل دی ہے مسجد وال جا رہی ہے نماز پڑھن واسطے جا رہی ہے خوشبو لگا کے کتھے جا رہی ہے کتھے مسجد دے اندر کتھے مسجد دے اندر کا دے واسطے نماز واسطے خوشبو لگا کے مسجد وال کا دے واسطے نماز واسطے میرے پیغمبر فرماندے نے جنی دیر تک آ کے واپس غسل نہیں کر لیندی اللہ تعالی دی نماز قبول ہی نہیں کردا وجہ کے آگے جتنے مرداں ایدی خوشبو محسوس کیتی ہے ایدے نامہ مال دے اندر گناہ لکھیا گیا ہے اے مسجد دے وال خوشبو لگا کے آن تو میرے پیغمبر نے منع کیتا ہے تے چے جائے بازار دے اندر خوشبو لگا کے جایا جائے کالج دے اندر خوشبو لگا کے جایا جائے یونیورسٹی دے اندر خوشبو لگا کے جایا جائے اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون فرمایا وہ لوگ جڑے ایمان والیاں اندر بے خیائی پھیلانا چاندے نے فرمایا ایڈے بدبخت نے ایڈے بد نصیب نے انہاں واسطے دنیا دے اندر بھی ذلت ہے تے آخرت دے اندر بھی ذلت ہے اللہ جان دے جو اللہ جان دے تسی نہیں جے جان دے میں ایک واقعہ بطور عبرت وانو سنانا چاہنا اللہ دی قسم میری زبان اجازت نہیں دیندی لیکن مجبوری ہے میں واقعہ سنا ویسے درجنوں واقعات تیرے ملک کے اندر پیش آندے رہندے نے اے جس مقام تے میں کھڑا تے تسی بیٹھے ہو ایتھوں تقریباً 35-40 کلومیٹر دے فاصلے تے اللہ اکبر اللہ پنڈ دا نام نہیں لینا چاہندا بدنامی نہیں کرنا چاہندا اوتھے ایک واقعہ پیش آیا 2-3 دوستاں نے پروگرام بڑھائے اج لڑکی لے کے آنی ہے شراب پینی ہے تے اودے نال بدکاری کرنی ہے انہاں بدبختاں شراب بھی پیتی ہے عورت بھی لے کے آندی ہے اودے نال بدکاری بھی کیتی ہے انہاں دے نال رل کے شراب پین والا انہاں دا تیسرا چوتھا ساتھی اس دن موجود نہیں سی اللہ اکبر اللہ باپ دے اندر رابطہ ہویا نا انہاں فون کیتا کہن لگے آ جا ساڈے کول لڑکی موجود ہے آ کے بدکاری کر لے اے وی آ گئی ہے تے کیا جاؤ نہ کیا جا اندر کمرے دے اندر چلا جاؤ تے موجود ہے اے گیا ایک کمرے توجہ کریا جے جوانو توجہ کریا جے انہیں جا کے ویکھیے تے سامنے دی سکی پان جی موجود سی
میرے بھائی کس قدر اسی گر گئے ہیں، کس قدر جہالت دلدل دے اندر پھنس گئے ہیں. سیلاب نہ آنتے اور کیا ہوئے، زلزلے نہ آنتے اور کیا ہوئے. جدوں کدی کسی دی عزت وال نظر اٹھانے اپنے گھر وال بھی دھیان کریا کر، اپنی عزت وال بھی ویکھیا کر. اے اللہ تعالیٰ نے لوگاں واسطے ایک عبرت بنائی ہے. ایسے کئی ایک نہیں کئی واقعات ہوندے نے لیکن کم جڑے منظر عام تے آمدے. حضرات اللہ دے گھر دے اندر آئیو، ساڈی ذمہ داری ہے، مرد دی ذمہ داری ہے. الرجال قوامون علی النساء، مرد عورت دا نگران ہے، باپ تے بیٹی دا نگران ہے، بھرا تے بہن دا نگران ہے، خاوند تے بیوی دا نگران ہے، بیٹا تے ماں دا نگران ہے. اور اے 2-3 دن بعد ایک بدبختی بدماشی پاکستان دے اندر ہون والی ہے. عورتاں بازار دے اندر نکل گیاں، آزادی مارے دے نعرے لگان گیاں، سانو آزادی چاہیے. کدے تو آزادی چاہیے؟ باپ تو آزادی چاہیے، بھراواں تو آزادی چاہیے، خاوند تو آزادی چاہیے، بیٹیاں تو آزادی چاہیے. میں کہنا ذمہ داری نال مسجد دے اندر منبر رسول سے کھڑا ہو کے کہنا جڑی عورت آزادی چاہندی ہے او دا دین نال کوئی تعلق نہیں، او دا دین نال کوئی تعلق، کیونکہ قرآن کے اندر الرجال قوامون علی النساء، عورت ہے ہی او جڑی مرد دی نگرانی دے اندر، جڑی مرد دی تے جڑی مرد دی نگرانی وچوں نکل گئی عورت نہیں، او دا دین نال تعلق. لیکن بد نصیبی پاکستان لا الہ الا اللہ دے نام تے حاصل کیتا گیا تے اس ملک دے اندر ایسے ایسے نعرے، پھر ایسے ایسے پلے کاڑ کے بندہ ویک کے برداشت نہیں کر سکتا. اللہ اکبر. اللہ میرے بھائیو، آؤ اپنے گھراں دا خیال کریے، معاشرہ سنوارنے تے اپنیاں بیٹیاں دی تربیت کریے. اور میں اگے بھی شاید کئی جگہ تے بیان کر چکے ہیں، اس وقت پاکستان دے اندر سب تو زیادہ طلاق یافتہ عورتاں او نے جڑیاں زیادہ عصری تعلیم پڑھیاں ہیں، دنیاوی تعلیم پڑھیاں ہوئی. وہ کہنی ہے نا تو ایم اے کیتا ہے تو میں بھی کیتا ہے. جڑی تعلیم تہذیب نہ سکھا سکے وہ تعلیم ہوندی، جڑی تعلیم اخلاقیات نہ سکھا سکے وہ تعلیم نہیں ہوندی، اور معاشرے دی بربادی دا سبب بندی ہے. اللہ اکبر. اللہ معذرت نال کئی بندے کہندے نے مولوی جی تسی جدوں آندے ہو سکولاں کالجاں دے دیوالے ہو جاندے ہو، یونیورسٹیاں دے دیوالے ہو جاندے، ایسیاں رپورٹاں آ رہیاں نے کہ بندہ سر پکڑ کے بیٹھ جاندے. کی ہو رہا ملک پاکستان دے اندر؟ تعلیم دے نام تے قوم دیاں بیٹیاں نو تباہ کیتا جا رہی ہے، برباد کیتا جا رہا ہے، آئس تے لگا کے، نشے تے لگا کے. اور مسلمان دیاں بیٹیاں شراباں پیندیاں نظر آندیاں نے، چرس پیندیاں نظر آندیاں نے. اج دیاں بیٹیاں کل دیاں ماما، تے جس قوم دیاں ماما برباد ہو گیاں او قوماں برباد ہو گئی. اج دا باپ کل دی کیسی ماں تیار کر کے جا رہی ہے. باپ مجرم ایک بیٹی دی تربیت بگاڑ کے جا رہی ہے. اے ماں مجرم ہے اپنی بیٹی دی تربیت بگاڑ کے جا رہی ہے، کیونکہ ایک بیٹی بگڑ گئی ایک نسل بگڑ گئی، ایک خاندان بگڑ گیا. آج دی بیٹی بگڑ گئی، کل دی ماں بگڑ گئی، کل دی تے جس قوم دیاں ماں بگڑ جان او قوماں زندہ سلامت رہ سکدیاں نے، او قوماں برباد ہو جاندیاں نے، تباہ ہو جاندیاں نے. میرا اج دا جمعہ بڑا تلخ سی، باتاں تلخ سن. اگر میری زبان وچوں کوئی ایسا جملہ نکلیا جڑا تلخ ہوئے میں معذرت کراں گا، لیکن میرے بھائیو وقت دا تقاضا ہے اپنے گھراں دے اندر اپنیاں بیٹیاں اپنیاں بہناں انہاں دی تربیت دا خیال کرو. اپنیاں بیٹیاں بہناں نو حیا سکھاؤ. سورہ نور دا ترجمہ پڑھاؤ اور سورہ مریم دا ترجمہ پڑھاؤ. اللہ اکبر. آخری گل کر کے گل ختم کرنا چاہنا، رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا اے وکھے اڈے عورت دا کردار معاشرے نو سنوارن دے اندر تے بگاڑن دے اندر معاشرہ سنوارے تے معاشرہ سمر جاندا ہے معاشرہ بگاڑے تے معاشرہ بگڑ جاندا ہے اللہ مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ کی تعالی اپنی تقریر دے اندر اکثر بیان کریا کر دے سن میرے استاد محترم میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ کی تعالی این کر کے شبان دا مہینہ مکن والا ہے تے اپنے مقام دی چھت تے بیٹھے نے اللہ اللہ مسجد دا خادم آئے میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ دے دروازے تے آ کے دستک دیتی ہے تے میر صاحب دی والدہ محترمہ خادم نو پوچھن لگی مسجد دے اندر اس دفعہ قرآن پاک کون سنان والا ہے اللہ کو اکبر خادم نے دسیا فلاں ابراہیم نامی بندہ مسجد دے اندر اللہ دا قرآن سنائے گا تے ماں اچھی دینے بول کے کہنے لگی کدی میرا ابراہیمی اللہ دا قرآن مسلح تے کھڑے ہو کے سنائے گا تے انج کر کے بیٹا مقام دی چھت تو نیچے اتر آئے اللہ کو اکبر کہنے لگا ماں جی کی کہندے پیسوں کہنے لگیاں میرے بیٹا میرا دل کر دے تو مسلح تے کھڑا ہو کے رب دا قرآن سنا میں میرا بیٹا دل کر دے تو قرآن پڑھے مسلح تے کھڑے ہو کے تے میں تیرے پیچھے کھڑے ہو کے تیرا قرآن سنا اللہ ماما دیاں خواہشاں نے نا اللہ اللہ آج دیاں ماما دیاں خواہشاں تے اس دور دیاں ماما دیاں خواہشاں اللہ کو اکبر تے پتر بھی ماں دی قدر نو جانن والا ماں دے مقام نو بچانن والا کہنے لگا ماں جی تسی دعا شروع کر دیو میں محنت شروع کر دینا وا ماپیاں دیاں دعاواں اللہ تعالیٰ موڑیاں نہیں جے کر دا ماں نے دعاواں شروع کر دیتیاں نے اللہ کو اکبر میر صاحب نے قرآن پاک یاد کرنا شروع کر دیتا ہے پہلے دن رمضان شروع ہے پہلا پارا پڑھ دیتا ہے دوسرے دن دوسرا پارا یاد کر لیا سنا دیتا ہے رمضان دے 30 روزے گزرے نے تے میر ابراہیم سیال کوٹی قرآن دے حافظ بن جاندے نے اللہ کو اکبر ایک ماں دی تڑپ ایک ماں دی خواہش نے ایک بیٹے نو حافظ قرآن بڑھا دیتا ہے میں نو یاد آئے اللہ کو اکبر یار کائنات دے لوگوں خوش نصیب ماما نے جڑے اپنے بچیاں واسطے اے قرآن پاک دے حفظ دیاں امیداں لا کے بیٹھیاں نے دین دے علم دیاں امیداں لا کے بیٹھیاں نے یاد رکھیاں جے کئی ماں پہ ایسے نے بچیاں دی زندگی اندر اس دنیا تو چلے جاندے نے تے کئی بچے ایسے نے جڑے ماں پیاں دی زندگی دے اندر چلے جاندے نے لیکن اگر ماں باپ دنیا تو چلے جان بیٹا دین دا عالم ہوئے قرآن دا حافظ دے کاری ہوئے ایک قرآن پڑھ دے جاندے نے اللہ قبرانو ٹھنڈیاں کردہ جاندہ ہے اے ویکھیاں نہیں 3-4 دن پہلے جامعہ سلفیہ فیصل آباد دے بہت بڑے عالم دین اللہ کو اکبر حضرت کاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ رحمت واسعہ اکثر نہ پروگرامات سے اکٹھے ہونا میرے تو پہلا انہاں تلاوت کرنی اینج میرے سجے بیٹھے ہوندے سن میں کہنا میرے تو پہلا قاری صاحب قرآن پاک پڑھ رہے سن قرآن پاک دیاں چڑیاں لا رہے سن تے سینہ منور کر رہے سن میں کہنا قاری نوید الحسن لکھوی حافظہ اللہ تعالی تے آج اللہ دی قسم رحمت اللہ علیہ کہندے ہم دل نو کو جھوندا ہے اللہ قاری صاحب دی قبر نو جنت دا باغ بنا اللہ قاری صاحب دی قبر نو تحت دے نگاہ فراغ فرما ایک ماں نے اپنے بیٹے نو دین واسطے وقف کیتا ہے قرآن واسطے وقف کیتا ہے راج راج کے قرآن پاک پڑھے میں کہنا پتہ نہیں کس خلوص نال قاری صاحب قرآن پڑھ دے رہنے کس پیار نال قاری صاحب قرآن پڑھ دے رہنے جامعہ سلفیہ فیصل آباد دی تاریخ دے اندر بڑے بڑے جنازے ہوئے نے بڑے بڑے جنازے ہوئے نے ایڈا بڑا جنازہ فیصل آباد تے جامعہ سلفیہ دی تاریخ دے اندر جنازہ نہیں ہویا جتنا بڑا جنازہ حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ ہے میں کہنا پھرنا ہاں اوے کائنات دے لوگو ایتے کوئی بندہ دنیا تو جاندے او دے جان دے بعد او دے ماں پیو نو روندے نے کوئی دنیا تو جاندے او دے جان دے بعد او دے بھیڑاں بھراؤ نو روندے نے اج کو بندہ فوت ہوندے او دے فوت ہون دے بعد او دے
بیوی بچے روندے نے قاری نوید الحسن لکھوی صاحب دنیا تو گئے نے تے ہر شیخ الحدیث رو رہا سی ہر خطیب رو رہا سی ہر عالم دین رو رہا سی انج کہہ لو قاری صاحب جاندیاں جاندیاں سانو کہہ گئے نے کہ اکھاں جی دو میٹیاں زمانہ مینوں روے گا اکھاں جی دو میٹیاں زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا اکھاں جی دو میٹیاں کئی لک لک رون گے کئی بک بک رون گے کئی لک لک رون گے کئی بک بک رون گے رو رو کے ہنجوں آندے ہار پرون گے گلیاں دا یانا تے سیانا مینوں روے گا گلیاں دا یانا تے سیانا مینوں روے گا اکھاں جی تو میٹیاں زمانہ مینوں روے گا اس مجمع کے اندر میرے کئی دوست بیٹھے نے جڑے کئی مرتبہ قاری صاحب نو ملے نے میرے نال جا کے اللہ دی قسم احترام کرم دی حد کر دیندے سن اکرام کرم دی حد کر دیندے سن اللہ کو اکبر اللہ اے دے پیچھے بھی ایک ماں نو کریڈٹ جاندے ایک ماں نے اپنے بیٹے نو قرآن واسطے وقف کیتا ہے اج پوری دنیا تے نام روشن ہو گیا ہے میریو بہنوں ایسے بیٹے تیار کر جو جڑے تواڈے فوت ہون دے بعد لوگ انہاں دے نام تے رشک کر دے نظر آن ایسے بیٹے تیار کر جو جنہاں نو قرآن دے نام تو یاد کیتا جے جنہاں نو حدیث دے نام تو یاد کیتا جے جنہاں نو دین دے علم دے نام تو یاد کیتا جے عورت دا کردار ہے عورت معاشرے نو سنوار بھی سکدی ہے بگاڑ بھی سکدی ہے اللہ ساڈے معاشرے دے اندر ایسیاں ماواں پیدا فرمائے جڑیاں معاشرے دے سوارم دا سبب بن جان اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین